ذکر مسائل کا آغاز آج کی مجلس میں دسنا چاہیے توجہ میرے پاس رکھا ہے آج کی مجلس میں دسنا چاہوں جو یہ لاہور علی پاک بی بی دا لانے دے دین تے خرچ کی بھائی جان جڑا وکھرا خرچہ ہے تے نویکلا نقصان ہے ہی بی بی دا میں گنویساں تو انگلی تے گندہ آمی تو اندازہ کریں ای بی بی دے کربلا دے میدان اچ سچے چار بھرا جنہاں ہے نہیں کیتی تو توجہ کرو تو میں جملہ تھوڑے حوالے کروں وہ عام بھرا نہ ہن انہاں بھراواں اچ عباس جیسا جرنیل کچھ بھتریجے چھی بچڑے غیرت مندوں دا مجمع تے غیرت ایک لفظ آکھنا چاہتا چھی بچڑے دو دھیاں تے ایک چادر یہ بی بی دا وکھرا نقصان اجاں ہر بی بی وسدی ہے اے رستے چ ہے تے پہلے اٹھے سہاگ لٹا کے وارث مارا چھی پترائیں چ جوڑی پتران دی وارث دے رلے ٹوری ارمان علی کہلی ہے عید علی زمانہ عیداں کریں دریئے وہ من دریا تے قاتل دیا منتی آدھرین اجدہی نماز سکیاں بہنہ پرید کریں جوڑی پتران دی کربلا دے میدان جوڑی پتران دی شام غریبان دی لٹے جماع دے حد جو چھٹی ایک گلیں دی تیرے لاہور چاہ سکی پوتر جی دے نہیں باقی بچیاں کو دھیاں تے ایک چادر شام غریبانوں نے دین تو لٹا چھوڑی دو دھیاں جو وکھرا جملہ ہے شاید اجنبی جملہ ہوئے توڑی خاطر مسائب دا جڑا توڑے حوالے کرنے لگا دو دھیاں جو جڑی وڈی دھیاں جناب آتقہ بنت مسلم ایک کربلا دی شہید ہے شہادت لفظیں پڑھی نہیں مائی سکے یہ جدہ شام میں غریب ہے اشارہ کرے سا جدہ شام میں غریباں لوٹ نہیں پائی آلیہ مخدومہ آ بیٹھی ہے بیمار بھتری جدے پاس یہ میں سر جھولیت پاک کے منہ چمکیا دیئے سجاد وہ پنجا دی جاد پہ کو نیندرے تے یتیم نہیں بھی لگے جی میں پکھی کو گرد لگ دے نہیں میں تڑپ کے اٹھے میرا بیمار امام کھوپیاں کو نار رلا کے مقتل یتیمہ کو گولنا شروع کی تیس یہ اشارہ ہے مسائل دا جے سمجھ گئی ہوتا ہے گلیندے جنہی بچی تے پہنچن جنہ نام جناب آتقہ بنت مسلم ہے میرے بیمار امام کی کو ایمیں چاہے جنہیں دا محرم شبیر قاسم چاہے لاش تے گھوڑے بھاج گئے ہن مدینہ دموں کر کے آدھائی نانا تیرا دین بچ گئے باقی بچی ہکا تھی بہین دے چند جملے ہیں ہکا تھی جن نام آئی حمیدہ بنت مسلم اندہ سن چھوٹا ہے بابے کو بڑی پیاری ہے پیو دے سینے بغیر سمدی نہ ہے وہ جنہ رستے قاصد اطلاع دیتی ہے جو جناب امیر مسلم مارے گئے کوئی مصلحت امامت امام نے حکم دیتا بھی پورے قافلے کو پتہ لگے لیکن یہ بچی کو پتہ نہ لگے جنہی دا بابا مارا یہ پتہ ہی میرا پیو زندہ ہے تے کوفے رہ دے بس ختم دو محرم کو پہنچ گئے کربلا چھی کو پٹھائنے من دریات خیام ساتھ کو ہے سیدہ دا پانی بند اے بچی آ بیٹھی ماں دے خیمے ہاتھ بات کیا دیئے ہیں اماں ایک کوفہ کیڑے پاس ہے بی بی آدھی بچڑا ایک اس سے پاس ہے خیمے ہی جھوٹی پہے رہی اچھے کے بیٹے چڑھ کے کوفے دو رخ کر کے اے باہی دراز کر کے پیو دے نام دیا حقلہ مارنیاں شروع کی تھی بابا میں میرا امیر بابا تیری محنت پہ کرے دیا کوفہ چھوڑ کربلا علی دیا دھیاں دا پانی بند ہو بس دیرہ اللہ حضرات
سارے دن دی مجلس اتنی مقانی بڑی گال ہے میں صدقے ہوا 7 دا سارا دین بھائی جان سڑیں دی رہی 8 محرم سارا دین سڑیں دی رہی 9 محرم سارا دین سڑیں دی رہی جڑے ادادار بن کے یہ ٹائم باندھے ادادار ہے میں صدقے ہوا جملہ توڑے حوالے کرن لگا میں صدقے ہوا جنہ چڑے نہ دا محرم دا دین تے پئیے باغ بدول تے لٹ شبیر دے صحابیاں دیاں لاشاں آگیاں رہیاں اے بابے کو سڑے دی رہی بابا ہون آوان بابا ہون آوان ای جملے تے ادھرات دا ٹائم سیداں تیرا مہمانا ہاتھ بد کے تیری منت کرے ساں ای جملے تے روان نہ آوی کوئی گلہ نہیں کوئی شکوہ نہیں لیکن ہائے ضرور سمجھ کے کریں یہ جملہ ہی ایدہ اوکھا ہے میں صدقے ہوا شبیر دے صحابیاں دیاں لاشاں آندیاں رہیاں تے اے بابے کو سنے دی رہی شبیر دے صحابیاں دیاں لاشاں آندیاں رکیاں تے جنہ لگیے نا پرچھی علی اکبر دے ہاں ہے ہون پتہ ہی کیا کیتے اچھے ٹبے تے چڑھ کے کوفے دے رخ کر کے ادھے بابا وہ پچھلا سلیا معاف چکریں تے ہون کربلا نہ آنی بابا جڑا نقصان ہونا یہ تو ہو گئے بابا سیدان دا یوسف مارا گئے بابا ہون تیرا کربلا آمن دا کوئی فائدہ نہیں وقت جتنا نقصان ہوئے بچی چپ رہی ہے میرے کو پوچھو کدہ بولیے جڑا چڑے نا یہ 11 محرم دا دین تطہیر دیاں شہدادیاں بغیر خلاف دے کاروان خدا بند ان دی رضا دے زیور پاکے جڑا چڑھیاں نہ بین پلھانے اٹھاں تے این بچی کو اٹھتی ننگی کنڈ تے ماں نال جا ملی اے ماں دو ڈٹھے سے پوچھے ہیں اماں ایسا کو کھلے گی دی وینے بی بی آدھی بچڑا کوف ہے جڑا جواب میری سینڈی تے اجازت کرو تو ویڑ سناوا چاہ حقل مار کے آدھے اماں اللہ دنائی تیرا کوئی وقت لگ دے تلائی نہ دی منت کارے نہ کواب کوفے نہ گھیرا بلے اماں تے کو پتت ہے کوفے میں دا بابا راندہ ہے تے میں بابے نال نرادا اماں کل دا محرم دا دی ہے حسن لٹی دے رہے میں بابے کو سجے دی رہیاں میرا پیو نہیں آیا ماں دی آواز آندھی بچڑا میرا تک کوئی واس نہیں لگدا اے ویندے جو پہے کوفے جڑا تیرا بابا تے کو ملے تو تیری مردی تو بولے یا نہ بولے صحیح اتھوں لٹا ہویا کافلا ٹر پھیا ہے قدم قدم تے پیو کو گلا دے دیا یہ رو رو کے آ دیا یہ بابا میں نرادا بابا دی جو پہیاں کوفے میں ترے نال کوئی نہیں بولنا جڑی قدم قدم تے آ دیا یہ میں نرادا جڑا بہرہ محرم دری اے لٹا ہویا کافلا کوفے دے صدر دروازے تے پہنچائے اچانک آواز آئیے السلام علیکہ یا ابا عبداللہ میں کو رب دی قسمیں شبیر دے سامنے سان تے کروٹ بدلیے اے آواز ہر کئی سنیے جویں مسلم دی دھیر سنیے انہیں کئی نہیں سنی سامنے دیکھے تو پیو دا کٹا ہویا سارے جڑا کوفے دے صدر دروازے تے میں صدقے خواہ اٹھ دے باہر دیا قدار نہیں کی تھی کھڑے اٹھ اللہ پہیے پیو دے سار دے تلے آکے چھوٹی جھائی جھولی بنا کے پیو دے سار دے کے آدھے وے بابا میں نراز کوئی نہ آدھے بابا میں کو کہڑا پتا تیری حالت بڑھ گئی ہے آدھے بابا تو کلا تناوے تیرے نال میری جوڑی بھیڑانا دی اللہ لعنت اللہ علی القوم